عدلیہ اچ مداخلت، جسٹس اطہر، تے فیر تسی ایتھے کیوں بیٹھے او؟ چیف جسٹس دا بیان۔ سپریم کورٹ دے لارجر بینچ نے اسلام آباد ہائی کورٹ جج دے عدلیہ نال مداخلت دے خط تے ازخود نوٹس کیس دی سماعت کیتی۔ اٹارنی جنرل نے جواب جمع کران لئی کل تک دا وقت منگیا۔ جسٹس اطہر من اللہ نے اپنا لکھیا ہویا اضافی نوٹ پڑھ کے وفاقی حکومت ایجنسیاں کنٹرول کردیاں نیں، وفاقی حکومت الزامات دا جواب دیوے، وفاقی حکومت نوں اپنی پوزیشن واضح کرنی چاہیدی اے۔ ہائی کورٹ دے ججز نے نشاندہی کیتی کہ مداخلت دا سلسلہ حالے تک جاری اے۔ وفاقی حکومت دی ذمہ داری اے اوہ مطمئن کرے، مداخلت نہیں۔ پاکستان بار کونسل دے وکیل نے دلائل دتے کہ چھ ججز دے معاملے تے جوڈیشل تحقیقات ہونیاں چاہیدیاں نیں۔ اک یا اک توں زیادہ ججاں تے مشتمل جوڈیشل کمیشن بنا کے قصورواراں نوں سزا دتی جائے۔ جسٹس اطہر من اللہ نے کہیا کہ عوام نوں حقیقت بتان توں خوفزدہ نہیں ہونا چاہیدا، سانوں ملی بھگت دا اعتراف کرنا چاہیدا اے۔ چیف جسٹس نے جواباً کہیا کہ اگر ملی بھگت اے تے فیر تسی بینچ چ بیٹھن دا کوئی جواز نہیں۔ وزیر داخلہ دا اوور بلنگز تے بجلی چوراں دے خلاف کریک ڈاؤن تیز کرن دا حکم۔ محسن نقوی دی زیر صدارت ایف آئی اے لاہور زونل آفس اچ اجلاس ہویا، جیہدے چ اوور بلنگ تے بجلی چوراں دے خلاف کارروائی تے پیش رفت دا جائزہ لتا گیا۔ وفاقی وزیر داخلہ نے گزشتہ دورے دے دوران دتی گئی ہدایات تے پیش رفت دا جائزہ لتا، جدکہ ڈائریکٹر ایف آئی اے لاہور سرفراز ورک نے بریفنگ دتی۔ محسن نقوی نے ہدایت کیتی کہ اوور بلنگ دے ذریعے شہریاں تے بوجھ ڈالن آلے افسران دے خلاف بلا امتیاز کارروائی جاری رکھی جائے۔ اوور بلنگ تے زیرو ٹالرنس پالیسی جاری رہے گی۔ محسن نقوی دا کہنا سی کہ ڈسکوز دی نااہلی تے غفلت دی سزا شہریاں نوں دینا قطعاً قبول نہیں۔ جج دے خلاف سوشل میڈیا مہم تے توہین عدالت دی کارروائی دا فیصلہ۔ ہائی کورٹ ذرائع دا دسنا اے کہ جسٹس بابر ستار توں متعلق منفی مہم تے توہین عدالت دی کارروائی عمل اچ لائی جائے گی۔ ذرائع دا کہنا اے کہ جسٹس بابر ستار دے خط نوں توہین عدالت کیس اچ تبدیل کرن دا فیصلہ کیتا جائے، جیہدے اچ سماعت لئی کل تک بینچ تشکیل دتے جان دا امکان اے۔ جسٹس بابر ستار نے سوشل میڈیا مہم تے چیف جسٹس عامر فاروق نوں خط لکھیا سی۔ ماہر قانون شہباز کھوسہ دا کہنا سی کہ ہائی کورٹ دا فیصلہ خوش آئند اے۔ عدالت دے کول اختیار اے، جیہدے مطابق کارروائی دا فیصلہ کیتا گیا اے۔ گندم دی نئی قیمت مقرر کرن دی درخواست تے وفاقی حکومت توں جواب طلب۔ عدالت عالیہ لاہور اچ گندم دی نئی قیمت مقرر کرن لئی دائر کیتی گئی متفرق درخواست تے سماعت جسٹس علی باقر نجفی دی سربراہی اچ دو رکنی بینچ نے کیتی، جیہدے اچ درخواست گزار نے وکیل ایڈووکیٹ بلال احمد دی جانب توں موقف اختیار کیتا گیا کہ وفاقی حکومت نے 40 لکھ میٹرک ٹن گندم ہون دے باوجود 35 لکھ ٹن گندم باہر توں درآمد کیتی۔ ہائی کورٹ اچ دائر درخواست اچ مزید کہیا گیا اے کہ وفاقی حکومت دے گندم درآمد کرن تے قومی خزانے نوں 1 ارب ڈالر دا نقصان ہویا۔ حکومت پنجاب نے گندم دی اوہی قیمت برقرار رکھی، جدکہ گزشتہ سال سی، جدکہ مہنگائی 20% ودھ چکی اے، لیکن کساناں the rate نہیں ودھایا گیا۔ درخواست اچ عدالت نے استدعا کیتی اے کہ حکومت دا حکم دتا جائے کہ گندم دی نئی قیمت مقرر کرے۔ عدالت وفاقی حکومت توں وی گندم دے بحران دے حوالے توں رپورٹ طلب کرے۔